دعا برائے تنزیل نور حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی هذا الزمان ولی و حافظ حتی تسکنہ ورزقہ ونوتمتعہ فیہا۔ یا رب محمد وآل محمد وجل فرج، رب صلی اللہ محمد وآل محمد۔ جتنے عزادار صف عزات تشریف فرما ہو، ایک صلوات بآواز بلند تلاوت فرمائش۔ کافی احباب ڈھیر سارے سیدہ دے پتران دے ماتمی عزادار عظیم صف تے تشریف فرما ہو۔ امام ششم فرمیندے جڑا بندہ ساڈی ذات تے بلند درود پڑھے اس مومن دے رزق وچ کدی کمی نہیں آ سکتی۔ بلند ترین صلوات تلاوت۔ نعرہ تکبیر۔ خالق اکبر دا نام بہت بلند ہے، جتنا بلند چسائیں عبادت اتنی عظیم ہو سی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ جنہ دا امام علی ہے، جنہ بندیاں نو ماما نادی علی پڑھ کے دودھ پلایا ہے، سجا بازو بلند کر کے اونچا بول کے نعرہ حیدری۔ اجازت ہے؟ حکمائی تعمیل ہو گئی، عظیم عزادارہ ماتمیہ دے چہرے دی زیارت ہو گئی۔ جتنی دیر، جتنا ٹائم، جتنا وقت میں بادشاہ دے اس ممبر تے کھلونے نوکری علی سردار دے پتران دی خلوص نیت نال دے گی۔ اور بابا جی عزادار ایسے تشریف فرماؤ، کوئی عالم ذاکر شاعر نہیں جڑا اتھے پڑھ کے نہ گئے ہوئے، جڑے نہ سنیا نہ ہوئے، مگر میں ہر ممبر تے ابتدائی مجلس سے چاہتا کہ ہر بندے دی خیرات اپنی، ہر بندے دے پنن دا ول اپنا، اور جتنی خیرات میں نالی عطا کیتی ہے وہی خیرات میں توڑے ذہن دے حوالے کرنی ہے۔ تھوڑی جی دعا وصول کر کے بادشاہ دی موجودگی میں توڑا سلام کرنا ہے۔ 2 سطرہ تو ابتدا کر دیا، اینا 2 سطرہ دے بعد ہی توڑا مزاج وے دیا کتنا فضائل سماعت فرما سکتے ہو۔ اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی۔ ایک دفعہ پھر پڑھ دیں بابا جی۔ اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی۔ ایک باری پھر آکھیے تاکہ پچھلے بھی سمجھ آوے تے اگلی سطر دا لطف آوے۔ اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی۔ جڑے بندے چوپو میں دس دینا، لحد دا میں نہ قبر، ضیاء دا میں نہ روشنی۔ اتنے مجمع چو ایک بندہ اٹھ کے میرے تے سوال کرے سید آدھا 3 دفعہ تو سطر درائی اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی، کوئی دلیل ہے، کوئی وجہ ہے؟ قبر چ اندھیرا کیوں ہوندے؟ دلیل دیواں تے پھر شبیر دے ماتمی دچے رکھے لے، میں پھر بھی راضی ہاں۔ اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی، کیوں؟ کفن کے ساتھ جو خاک شفا نہیں ہوتی۔ سبحان اللہ جی، سبحان اللہ، تہاڈی تائید دا شکریہ جی۔ اندھیرا ہوتا ہے لحد میں ضیاء نہیں ہوتی، وجہ کفن کے ساتھ جو خاک شفا نہیں ہوتی۔ حسین دے ممبر تے کھلو کے پیاداں چراغ الفت شبیر ساتھ لے کے چلو، یہ ساتھ ہو تو منکر نکیر کی پرواہ نہیں۔ سارے بولے اے حیدری، یا بہت مہربانی جی، بہت شکریہ۔ چونکہ ربیع الاول دا مہینہ ہے، سرکار حسین علیہ السلام دے نانے دے نوکر تشریف فرماؤ، پڑھن والے شبیر دا ماتمی ہوئے، سنن والے حسین بادشاہ دے عزادار ہو، پھر فضیلت محمد مصطفیٰ نہ پڑھی جاوے، یہ کیویں ہو سکتا ہے؟ اجازت لے کے دل ہے میں 4 سطرہ جناب نو بطول دے بابے دی عظمت دی سناواں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد للہ رب العالمین، السلام
तो वस्सलाम अला अशरफिल अंबिया वल मुरसलीन। मेरा रसूल हमेशा कमाल करता है, मेरा रसूल हमेशा कमाल करता है। चलो आओ दसिए जहान नू दसिए भी शबीर दे मातमी दा कीदा की। मेरा रसूल हमेशा कमाल करता है, जो भी काम करे वो लाजवाल करता है। मेरे रसूल को शम्सो कमर से मत पहचान, ये छोटे काम तो उनका बिलाल करता। राजी बैठे हो जी बाबू जी। मेरा दिल है कसीदिया की इब्तदा एक सोहनी जी नाते रसूल मकबूल तो करिए जी। बादशाह बंदे इतराज करते हैं शाह जी बंदे दिन शिया के जाकिर नात नहीं पढ़ते, इस दरबार की इज्जत की कसम है जिमें असी पढ़ते हैं इंज पढ़ते कोई जिमें बतूल दे बाबे सन खैरात दी वो खैरात मिली किसी ने। चलो एक सतर का हुक्म है, आओ जहान नू मैं पढ़ के दसने तो तुसी सुन के दसने, नात पढ़ भी लेने तो सुन भी लेने। दिल होवे तो दो सतर फजीलत मुस्तफ़ा पढ़िए जी। वही मुस्तफ़ा है जनाब इमाम अली बाजू बुलंद हैदरी। एक सतर च मैं दसन लगा बई मातमी दा कीदा वही मुस्तफ़ा है, वही मुस्तफ़ा है। किस अजमत दा मालिक है सैयदा दा बाबा। पहली सतर तो मैंने पता लग सी मैं नात दिया कितनी सतर तिलावत करनी है जी। शाबाश तवज्जो जी। वो जिसके कदम पे, वो जिसके कदम पे अली भी झुका है। ए फजीलत सैयदा दे बाबे दी बिस्मिल्लाह जी। चलो थोड़ी जी खैरात और। वही मुस्तफ़ा है, वही मुस्तफ़ा है। इक्को सतर ही पढ़ दिया जी नात दा दिल शेर। वो जिसके कदम पे अली भी झुका है, वही मुस्तफ़ा है। वो जिसके कदम पे अली भी झुका है। ज़रूरी नहीं बज़ाकिर अगे मजमा जंप लावे तो फज़ाइल चंगा होंदा है। तुहाडे चेहरे खिलण ते मैं फिर भी राज़ी हाँ। मेरे मिंबर ते खलोण दा मकसद हल हो गया। मेरी जिंदगी ज़ाकिरी 10-12 साल की नौकरी जितनियां खूबसूरत सतरां नहीं आईयां, 17 समझावा मेरे हक की दुआ कर छड़िया। वही मुस्तफ़ा है या सैयदा खुदा जिसकी खातिर ज़माना बनाए, वो जिसका निवासा खुदा को बचाए, वो जिस शाह की बेटी हिजाबे खुदा है। सुभान अल्लाह भाई मोहम्मद दे नौकर दे हाथ बाजू बुलंद अली लाल कलंदर। बहुत मेहरबानी लो। एक मेरा दिल है मैं तो नात ते कसीदा मिक्स करके सुनाऊं। दो सतरां ले सुन्नत भाई दियां पढ़दे हैं, दो सतरां जिहड़ियां मुहम्मद दी मैं नता कीतियां नो पढ़दे। दुआ अगे चौखी पकड़ दो। चलो मेरा दिल है कि भाई पिछले मेरे ख्याल ही सर्दी चौखी लगी है, हालांकि इतनी सर्दी है नहीं जितनी महसूस होगी। उन्होंने को दुआ लीए तुहाडा सिर्फ हाथ ही बुलंद हो, आवाज़ अगले दी मैंबर तक आ रही है। दो सतरां ले सुन्नत भाइयों दियां पढ़दे जी बादशाह की मौजूदगी चो दुआ अगे ही करते पैन। तुसीं दुआ कर सो मेरे आउण दा मकसद हल हो जासी। उन्होंने दो सतरां दे बाद जिहड़ियां दो सतरां मैंने हुसैन दी पाक अम्मा अता कीतियां वो तुहाडे हवाले करनियां। दिल होवे ते दो सतरां पढ़िए जी। आका मेरा सोना ते, आका मेरा सोना ते, सोने सोने नैन। आका मेरा सोना ते सोने सोने नैन। मैं मिंबर दी कसम है उन्हों की मौजूदगी इस मिंबर ते खलो जानी बड़ी गल है। मैं सिर्फ तुहाडे कोलों दुआ लेने वास्ते मिंबर ते खलोता, दाद लेनी नहीं, सिर्फ दुआ करे है। आका मेरा सोना ते सोने सोने नैन, हलीमा दा प्यारा ते आमिना
سبحان اللہ. ایک باری پھر پڑھنی ہے باوجی سطر تاکہ اگلی سطر انہوں سمجھ آوے تو میرے حق کی دعا کرن. آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین. گل مکی نہیں شبیر دے ماتمی دا چہرہ کھلے میں پھر بھی را دیاں. مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین ماتمی دی زندگی صرف یا حسین. توڑے ہتھا دی خیر ہوئے جی جڑے ہتھ اکبر دے بابے دی فضیلت اٹھے توڑی زندگی ہوئے. اچھا بندے بھاج پہن محمد دیا پتران دا ذکر روکن. ساڑھے ملک دے حالات ہی ایسے ہو گئے ایتھے پابندی لوا دیو ماتم تے جلوس تے پڑھن والے تے نہیں بھائی کدی بھی شبیر دا ماتم رک نہیں سکدا. دلیل منگو دلیل پیا دینا کیوں نہیں رکنا. مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین ماتم دے زندگی سے بھیا حسین. مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین ماتم دے زندگی سے بھیا حسین. مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دلیل صرف یا حسین. ماتم حسین وچ رسول آ کے کہن حسین یا حسین یا حسین یا. بسم اللہ بادشاہ بسم اللہ جی بسم اللہ جی بڑی دعا پہ کر دیو. بسم اللہ جی اے ذری بس اے ہی آکھن لگ گئی. اتنی سونی واہ واہ دے بعد ایک بندہ بادشاہ دا نا چاہوے تو ختم قرآن دا ثواب ہے. بزرگاں نعرہ یہ ایڈا سونا لوایا. ایک سطر میں پڑھ لگا وانڈ کر لگا. ایک لفظ ہے صوت. صوت دا مطلب ہوندہ ہے آواز. اے سطر میں تو اندسن لگا بھی شبیر دے ماتم دا مسئلہ کس نو حسین دی عزاداری دی تکلیف کس نو ہے محمد دیا پتران دے ماتم دا مسئلہ کس نو ہے. صوت دا مطلب آواز صوت دا مطلب آواز صوت دا مطلب آواز. ذکر حسین فرش تے خالق دی صوت ہے. ماتم میرے حسین دے قاتل دی موت ہے. حیدر حیدری سبحان اللہ جی سبحان اللہ. جڑے بندے آتے نا سی بادشاہ دا ذکر روکیا تے پابندی اتنے سونے اتنے خراب موسم سونے عزادار شبیر دے تشریف فرماؤ. یہ ایونٹ کرنی ہے تے جہان نو دسنے ذکر حسین فرش تے خالق دی ذات ہے. ماتم میرے حسین دے قاتل دی موت ہے. نہ کھیڑا نتیجہ عرش وال ماتم حسین کر کے کہن مر گیا یزید اج بھی زندہ ہے حسین. سبحان اللہ بھائی. جڑا ہاتھ اٹھیا ہے وہ ہاتھ کسے دا محتاج نہیں. حیدری لو ایک سطر دا من حکم ہے پنجابی زبان دیاں دو ترے مٹھے مٹھے لفظ دیاں 17 ہوندے بعد ذکر مصائب تے تہاڈا سلام. بندے سوال کر دین کہ دسو غازی دے بابے دی عظمت کتنی بلند ہے. کوئی بندہ سوچ ہی نہیں سکدا جو عمران دے پتر دی فضیلت کتنی ہے. مگر میں پہلے آکھے پڑھن والے دی خیرات اپنی تے سنن والے دی اپنی. 2 خیرات دیاں ملیاں. اس خیرات دے تحت دل ہوئے تے دسیے جو علی بادشاہ دی عظمت کتنی بلند ہے. جند نوکر عرش تے رہندے نے جنوں صرف حلالی چاہندے نے. چاہندے نے جندہ لنگر عرشی کھاندے نے انہوں جگتے حیدر آندے نے. علی آلے بول سن کہ سلام میں دعا پہ ہی ہوندی ہے. چلو ایک سطر پڑھ دیا بابا جی نا تو دعا لینے کون علی قسم مد مالک غازی دا بابا. جند نوکر عرش تے رہندے نے جند لنگر عرشی کھاندے نے انہوں جگتے حیدر آندے نے. انہوں جگتے حیدر بادشاہ دعا فرمائے سے علی علیہ سر چاہے ایک سطر پڑھ لگے. شبیر دا ذاکرہ
وضو ممبر تے کھلوتا ہے ذکر قرآن تو گھٹ کوئی نہیں اور قرآن سر تے رکھ کے کائنات دے ہر بندے نو چیلنج کر کے پیادا ہاں اللہ دا مجرم ہے جد نال ولی کوئی نہیں ہے دوزخیو بندہ جد دل چلی کوئی نہیں سبحان اللہ حیدر حیدری میں بسم اللہ کرام مہربانی بابا جی تو ہاتھ اٹھیا دعا ہو گئی اللہ دا مجرم ہے ایک اعتراض اور کیتا جاندہ ہے انہاں نو جتھے مشکل آوے آدھن یا علی مدد اے بادشاہ لی تو مدد مانگ دین میں کوئی عالم نہیں مگر میں 4 دفعہ قبر دے پیو دی دہلیز سے سر رکھیا وہ سر رکھن دی میں نے خیرات ملی اس اعتراض کرنا لین بادشاہ دی موجودگی چس ممبر تے کھلو کے ایک ونڈ کر کے نکھیڑا کر کے وہ جیڑا اعتراض کر دے جو ماتمی علی تو مدد مانگ دین آؤ نجم شرازی انہوں چیلنج کر کے پیا دے مدد صرف اسی نہیں مانگ دے اور کون مانگ دے دلیل پیا دے نا نبیاں تو پوچھیا ہے او نا دسایا ہے ہر مشکل وچ حیدر ساڈی مدد نو آیا آدھپیاں چھٹی قید رباب دی ہوں ویلے 1 سال دی مدت دے بعدے 3 سال دی بڑھڑی زہرا دی ودا لبھدائے قبر چلو یہ نہ ہے نہیں کیتی میں کہ لفظ بدل کے آگ لینا میں پیادہ چھٹی قید علی دیاں دی 1 سال دی مدت دے بعد 3 سال دی بڑھڑی زہرا دی ودا لبھدائے قبر جے میں تن گل سمجھا لئی تیری ہائے نکل سی او مہورنا بھین دی قبر اتے کار گزریا ویلا یادے قبر تے متھا مار کے آتے نت گن دی ہائے تو 5 واری میڈے زخمہ دیتا سیدہ دے نت پوچھ دیا وے سجاد کدن ورلا سین کدن اسیر دی علی دیا دیا راوی پچھلا مائک بند کر دے سو جی اگلے مائک دا تھوڑا آواز دے دے سو 53 چترائے محمل جنہ بندے آئے نہیں کیتی وہ کدی گھر کلہ بے کے سوچے وطن تو ٹورے آئے تو 53 محمل ہے پھر اتنا ظلم ہویا علی دیا دیا تے پتلا 53 چو صرف 3 محمل رہے ایک جملہ میں نے بزرگان دا یاد آئے جی وہ جملہ سنے آئے وہ دن کربلا چ ظلم تے بڑے ہوئے مگر کربلا دی جنگ چ نا جی مردن سب تو زیادہ حضرت عباس نو مارے گیا مستورہ چو سب تو زیادہ علی حسین نو مارے گیا پھر انہاں ممبر تے گل کی تھی تو کوئی سید بزرگ دار مجلس چوٹ کے نہ ہاتھ بن کے آدھے دسو تے صحیح مردن چ عباس نو کیوں چوکھا مارے ہے مستورات چو علی حسین نو کیوں چوکھا مارے ہے وہ رو کے آدھے ایک دا چہرہ علی نال ملدا ایک دا لہجہ علی نال واہ بھائی واہ واہ بھائی واہ علی حسین تو آئے قبول فرماؤ اتنا مارے ہیں مسلمان علی دیاں دیاں تے پتران کتنا بھائی ایک دلیل دے دینا جس لئے 1 سال دے بعد علی حسین ماں دی قبر تے آئیے سکا بھرا پہچان ہی نہیں سکیا جو نہ چو میری زینب کے اور پھر شیعہ پاگل نہیں جڑے دیاں تے بھیڑا مٹیاں تے بہا کے پہنوں ایتھو دی مثال لے لو اے دھنیال ہے گرد و نواح دے عزادار تشریف فرماؤ دھی جیڑے عرصے بعد ہی پیک کے شہر آوے نا میں آپ تجربہ کر کے ویکھے جتنے عرصے بعد ہی پیک کے شہر آوے وہ جتنی دور لوے نا جی اس نو پتہ ہوں دے او میرا پیک کا گھر ہے او میری پیک کی گلی ہے اے میرا پیک کا شہر ہے اے غربت عالیہ دی 1 سال دے بعد زخمی ہاتھ نال محمل دا پردہ ہٹا کے آدھی سجادے کیڑا شہر ہے واہ بھائی واہ واہ بھائی واہ تیری ہائی چاہیے دیئے تاکہ ملکہ شام تیرے تے میرے تیرا دی جائے وہ جس لئے عالیہ پوچھے نا سجادے کیڑا شہر ہے
تے باقر دے بابے دی رت ود پئی۔ پھر آلیہ پوچھے سجاد رت نہ رو، میں زینب بھی پوچھ دیا کیڑا شہر ایتھے جگر تے ہاتھ رکھ کے پیادہ ہے کیویں نہ رواں کدی دھیاں بھی پیک کے شہر پوچھے۔ ایتھے پتہ لگ سی کتنے بزرگن سن دے آئے ہو۔ بی بی آدھی پھر رو تے نہیں نہ من تیری قسمیں، میں زندگی چ پہلی بار آج مدینہ باہر کھلو کے دیکھے کو منادی والا بھیجنا جڑا میری آمد دی اطلاع کرے۔ بشیر پتر جزلم دا مہاری اس نو زین العابدین فرمایا جا مدینے دیاں گلیاں چلان کر جو مدینے دے سردار والا ہے۔ بادشاہ میں پتہ لگ سی اس جملے تے کتنے ہلکے دے ماتمین 3 قدم بشیر چاہے علی دی دھی آدھی سجاد ایک باری اس نو واپس بلا۔ بشیر زمین تے بے کے ہاتھ بن کے سر جھکا کے آدھے عالیہ اعلان نہیں کرنا، بی بی آدھی اعلان کری مگر اے اعلان کری لوگاں وہ آ گئی ہے جندہ غازی مارا گیا ہے۔ آستینہ الٹیاں س گربان چاہ کیتا س ہاتھ سے عالم پکڑے س ہر گلی دے موڑ تے اعلان کیتا س لوگوں علی دیاں دیاں والائیں کہے سنے اعلان بشیر دا۔ تاریخ لکھ دی علی دی 18 پتران چو اکو بچ گیا محمد حنفیہ۔ اس جملے تے میں نے پتہ لگ سی کتھے بہنا دے پھر آ بیٹھے ہو دیاں دے پیو بیٹھے ہو۔ علی دا پتر پہ سوچ دے میں کنو دسا جو سردار والا ہے۔ پھر اتھے آیا جتھے شبیر دی دھی آئی سر تے ہاتھ رکھ کے آدھے ہن رونا بند کر تیرا بھرا اکبر آ گیا ہے۔ اس بھیڑ دی کیفیت میں نوکر ہیں جڑے بزرگ آئے پہ کر دے شالا دیاں دے کج ہونے کدی دیاں دے دکھ نہ بکل۔ اس بھیڑ دی حالت کے پڑھئے جس بھیرا دے انتظار 1 سال گزارے ہوئے کوئی اس رنگا کھے نا جو تیرا بھیرا آ گیا پھر حالت ویکھن والی ہوندی تڑپ گئی حسین دی دی ایک باری سجے پھر کھبے پھر آدھی چاچا کتھے میرا اکبر فرمایا اتھے نہیں مدینے دے باہر آ گئے تسی پردے داران نار اللہ وسی اپنے سجنہ دا استقبال کریے ٹور پہ محمد حنفیہ دی کنڈ پچھے جناب سغرا دی کنڈ پچھے بنو ہاشم دے پردے دار مستورات باویر حسین شاہ جی رتوا لال مالک انہوں سے تو سلامتی عطا فرماوے وہ ایک جملہ پڑھ دیں جی میں تل سمجھا لے آتے سے تیری مکان پہ ہی ہوندی ہو فرمیندن جس لئے مدینیوں ٹورننا 80 سال دی ضعیفہ بغیر کسے سہارے دے پیٹ رو دیئے 7 سال دی اکبر دی بھیڑ کسے دا سر لے ٹور پہ گلیاں مک گئیاں آبادی مک گئی تنیالے پھر عزاداری دا مرکز ہے زندگی تڑی گزر گئی ہے عزاداری ذاکری کچھ گلہ ہوندی ہیں جنہ تعلق اشارے نال اشارہ سمجھو میں مہرہ لوین کرا آبادی مکی میدان مدینہ آ گیا اینج کر کے نا محمد حنفیہ متھے تے ہاتھ رکھیا تھوڑا آواز دے سوچ ایک خیمہ کالا علم تے 3 محمل علی دا پترہ دا کسی نے غلط فہمی ہوئی ہے ساڑھا نہیں کیوں علی دا بچڑا دا 53 محمل آئے ات کسی دا لٹی ہویا کافلہ 3 محمل تاریخ لکھ دیئے گلہ کر دے گئے انٹر دے گئے رکے نہیں کس ویلے رکے ہے ایتھو اشارہ سمجھو تے میں بین کراں اس ویلے علی دے پتر دے قدم رکے جس لئے رستے تے کوئی شے نظر آئیے قدم رکے حنفیہ دے ہاتھ حسین دی دھی دے چاچے دے قدمہ تے آئے کیوں رک گئے ہو فرمایا میری مجبوری بڑھ گئی کیڑی مجبوری اشارہ کر دے نہ ہوئے ایک سامنے رستے تے کوئی چٹی داڑھی والا بزرگ بیٹھا ہے اجے بندیاں نہیں سمجھا میں کہ پڑھن لگا ایک لازہ حوصلہ کرنا اس بزرگ نو رستے تو اٹھائیے اینج نہ ہاتھ بن کے شبیر دی دھی پہ یادیے نا چاچا میں 1 سال بڑا اوکھا گزارے ہے میں کیڑے ویلے ویر اکبر نو ملنا میں اصغر نو چاواں میں ویر کھڑاواں چاچا میں مر ویسا میں وین کر لگا جی پہلے وین تے آلیہ دی مہرے سر تے ہاتھ رکھ کے دے نہ روا صابر پیو دی صابر دھیئے ازل دی پردے دار ہے ایک لازہ حوصلہ کرنا اس بزرگ تو رستہ خالی کرائیے آج ہی بندے اعتراض کر دیں شیعہ رون دیں شیعہ ماتم کر دیں اجے ہی نہ رویے 1 سال دے بعد سکا چاچا اجے یدیاں بندیاں نہیں سمجھیا پھر آکھ دینا 1 سال دے بعد سکا چاچا بھتریجے دے سر تے کھلو کے پیا دے السلام علیکہ یا ایوہ ضعیف چٹی داڑی والا بڑھڑا میرا سلام ہوئی سجاد متھے تے ہاتھ رکھ کے پیا دین علیکہ السلام یا ابن امیر المومنین ولی دا بچڑا میرا بھی سلام آدن پہچان لیا ہی میں علی دا پترا سجاد آدن جی پہچان لیا آدن پھر رستہ چھوڑو کدی نہیں کھلوتی جس نو تو کھلوائے سجادہ دن کونے حنفیہ فرمیندن ازاد دی سیدہ دیئے بانی شریعت دی دیئے وڈی پردہ دار
پردے دا نا یہ رات ود پئی سادے پتر لئی دا نروا میں بازار ڈٹھے میں دربار ڈٹھے میں پھوپھیاں دے سر ننگے میری بھی حالت پردے بنا گئے جملہ ہوئے میرے حصے دیاں نوکریاں مکیاں تیری آئے بلند ہوئے میں پھر بھی راضی ہاں آدھر میں بڑا اوکھا توڑے شہر دے باروں آ کے بہ گیا نہ میں اٹھن جوگا نہ میں ٹرن جوگا حنفی آدھے نہیں اٹھنا تے پوسی سجادہ دن کام ایک ہور کر دیا پردہ دارے میں غیرت ماندہ میں اکھاں کے ہاتھ رکھ لینا منہ زمین آلے پاسے کر لینا پردے دار نو آنکھوں پردہ بنا کے ٹر جاوے ہون حنفی آدھر چلے جچ بول کے آدھر کئی دی دسن تے دل تے نائی مگر او بادشاہ حسین دی دیئے حسین دی دی دنائے باکر نکے نکے ہاتھ بن کے آدھے بابا تو وڈاس نام حسین دا اجروں کو من السیدہ تیری آئے بلند ہوئی میری میں نوکر ہوں جی تو وڈاس نام حسین دا پتران آدھن ہکلا دا حوصلہ کری میں ویکھنے جو میں کیڑا غریب ہو گیا آدھن اٹھنا پوسی سجاد آدھن قسم چوالو جدن دا میں اجڑیاں 9 گھنٹے نہ من کسی مرضی نال باہر دیتا ہے نہ کھلوڑ بڑی مدت دے بعد پہلی بار اپنی مرضی نال بیٹھا اگا جڑا بما کوئی تماچا ماریا صدقے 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 کوشش کرنا بھائی میں 2 وینڈ تیرے مزاج دے آکھا کوئی تماچا ماریا کوئی پتھر مارے جملہ تھوڑا مشکل ہے بادشاہ مگر عزاداران سمجھ آیا تے بابا جی ہائے چوکھی کر سن جس لے بار بار حنفی آنکھیں اٹھنا پوسی سجادہ دن کیوں حنفی آدن میرے نالو آئی آئیں نو جنہ دا نبیاں تو بھی پردے سجاد جگر تے ہاتھ رکھ کے پیادے میرے نالو آئی آئیں او جیندہ سکے پیو تو بھی واہ بھائی واہ علی ارادی ہوئے اٹھ نہیں سکتا آدھن اٹھنا پوسی او جملے جڑے پہلے سال کربلا میں اکبر دی بابی دی ذریعہ تے پڑھ کے مہر لوائے ہن گل بدلیے موضوع بدلے سجاد انج دونگلاں دا اشارہ کر کے آدھن جڑا اکھاں دا خون ویکھ رہے ہو اکھاں دا نہیں میرے جگر دا خون ہے آدھن پہلا قیدی ہے پہلا مریض ہے جڑا کھیا چورات رونے آنکھیں کوئی طبیب بلاوا کوئی حکیم بلاوا سجاد آدھن نہیں حکیمہ کھول میرا علاج کوئی نہیں لقمان دا میں آپ سردارا حنفی آدھن قیدی ڈاس صحیح تیری مرض کیڑی ہے آدھر پہلی مرض ہے 80,000 بدماشت میری ماں دا برکا میری دوجی مرض ہے میرے پیو دا قاتل میری بہن نو تماچے مرے درے میں چھڑوا نہیں سکیا تیجی کیڑی مرض نہیں سجادہ تے لہمی دی ڈیگر ڈھلی آئی میں مڑ کے ویکھے آئی میری کبرا بہن دے ہاتھ جڑے ہوئے آئے قدمہ دے ہاتھ لا کے آدھی آئی اکبر دا قاتل میرا داج ودل صدقے آلی ارادی ہو بھی 1.5 منٹ دا وینڈ رہے گیا اس ویلے تو لے کے ہن توڑی میری رات نہیں رکی تیاری کرے ابھی جڑا بندہ جے تو ہائے تیرے واسے چے ہائیں تیرے واسے چے نہیں ہن کم دی ملکہ دے واسے چے فرمیندن اس ویلے تو لے کے ہن توڑی میری رات نہیں رکی آدھن اٹھنا تے پوسی آدھن قسم چوالو میں اٹھ سکدا ہوندا تے تہاڈا استقبال کرا ایتھے نہ بادشاہ اوکھی گل کیتی سجادہ دن بادشاہ توڑی عدل بہادری شجاعت دنیا تے مشہور ہے ہاں کہہ دی فرمایا میں انصاف چاہنا عدل چاہنا بابا جی جملہ سنیا کہ عدل چاہنا ہے انج کر کے دن تو سا میرے ہاتھ زخمی ویکھے تو سا میرا گال زخمی ویکھے پتر لیدہ تو سا میری کانڈ نہیں ویکھی ایک میری کانڈ ویکھو دے ڈسو میں اٹھن جو گھر یا کوئی ہون حنفیہ یا نہ کر دے سجاد اشارہ کر کے دن اٹھ با کر میری کان تو چولا چاہتے علی دے بچڑن وکھا گنے آلے میرے ممبر دی قسم باکر نکے ہتھنال پیو دی کان تو چولا چاہے حنفیہ ڈیڈے بہادر آئے نکھا کے ہاتھ رکھ کے دن باس کر میں نے انج لگ دے جو میں تیرے چھوڑا بنالا کوئی سجادہ دن میری جسمی ماری ہے بے وارث سمجھ کے ماری ہے ایتھے گل پہنچی ہے تے حنفیہ دے دامن نو چھکی لگی ہے مڑ کے ویکھے تے سغرا دے ہاتھ جڑے ہوئے آئے آنے لیا دیئے چاچا نہ اٹھا میں پھرا دا صدقہ لانگ وینیا کیوں سیدہ دی بی بی آدھیے ضعیف گلہ کر دے مینو انج لگ دے جیوے میرا سجاد اشارہ کر کے آدھن چاچے دی کان پچھو باہرہ میں تیرا سجاد آ گیا آدھی میں کہ میں مالوہ سجادے مدینیوں ٹریا ہے تو 26 سال دا جوان آئے آج تیری کمر جھوک گئی ہے رومے تیرو کیا دیکھے ڈساوا میری اکبر کمر تروڑ گیا یو میرا تھی گیا چما نے تباہ دربار دی پیشی آدھی سجاد مان لیا پھرا بیرامان دے دورے کمر ہوندین
अकबर दे टुर वंजण दे नाल तेरी कमर दा जोर मुक गया ओ भेड़ मर वनी दसा 24 साल च दाढ़ी किथे चुट्टी होई सैयदा दे ना पुछया ता चंगा जे पुछे ता दसावा डिठी मां टुरदी ओ बेगैर तविच गई दाढ़ी